کرنا انشاءاللہ. اللہ اکبر کیویں میں بلاواں احسان مالکا سانو تو بنایا انسان مالکا نعمتاں جو سانو نے غزار دتیاں گنیاں نہ جان بے شمار دتیاں گنیاں نہ جان بے شمار دتیاں دتا رہن سین لئی مکان مالکا سانو تو بنایا انسان مالکا سارے احسان ایک دوجے کولوں وادیا ایک احسان جیڑا ساریاں تو وادیا ایک احسان جیڑا ساریاں تو وادیا کیڑا احسان دیتا سانو نبی سلطان مالکا دیتا سانو نبی سلطان مالکا کیویں میں بلاواں احسان مالکا. اللہ رب رحمان دا قرآن سنگے حل جزاء الاحسان الا الاحسان فبأي آلاء ربكما تكذبان. اللہ دے احسانہ تو بعد سب تو زیادہ ساڑھے اوپر احسان نے تے آمینہ دلال دے احسان نے سب تو زیادہ ساڑھیاں زندگیاں دے اندر اگر احسان نے او میرے مکی مدی سرکار دے احسان نے میرے پیغمبر اعظم دے احسان نے میرے نبی پاک علیہ السلام دے احسان کنے کنے تے کس طرح نے. آئیے میں نبی پاک دی زندگی دے اندر لے جاواں. صحابہ کرام فرما دینے ایک دن نبی پاک علیہ السلام ساڑھے اندر بیٹھے نے نبی پاک نے پہلیاں امتاں دا ذکر کرنا شروع کر دیتا. پہلیاں نبیاں دا میرے نبی نے ذکر چھیڑ لیا. فرمایا ذکر کر دیا میرے پیغمبر علیہ السلام نے جناب عیسیٰ علیہ السلام دیاں باریاں لے آندیاں. میرے نبی نے فرمایا جناب عیسیٰ نے اپنی امت دنال بڑا پیار کیتا سی تے اللہ دے اگے دعا کیتی سی. اللہ نو آکھیا سی اللہ سنیا ام تعذبہم فإنہم عبادک وَإِن تَغْفِرْ لَهُمْ فَإِنَّكَ أَنْتَ الْعَزِيزُ الْحَكِيمُ. اللہ دیا کہ جناب عیسیٰ نے دعاواں کی دیا سن. میرے نبی نے انی گل سنیے صحابہ فرما دینے میرے نبی دے ہاتھ ہیں جو فضا دے اندر آگئے نے. میرے نبی نے اپنے ہاتھاں نو جو بلند کر لیا. میرے نبی دیا کھان دے اندر آنسو جاری ہو گئے نے. میرے نبی کہندے نے اللہم امتی اللہم امتی. میرے نبی نے تیرے میرے حق دے اندر دعاواں کرنیاں شروع کر دیتیاں نے. تیرے میرے حق دے اندر رب دے اگے التجاواں کرنیاں شروع کر دیتیاں. صحابہ کرام فرما دینے میرے نبی دیاں آنکھاں دے اندر آنسو بج دے جا رہے نے. میرے نبی دیاں ہچکیاں بج دیاں جا رہیاں نے. اللہ اکبر میں قربان جاواں یار دیکھتے سیاں جے تو میں دنیا دے نہیں آئے. میرا نبی تیرا میرا نام لے لے کے دعاواں کردہ پہ آئے. میرا نبی تیرا میرا نام لے لے کے اپنے رب نو مناندہ پہ آئے. اللہ اکبر. میرے پیغمبر علیہ السلام نے دعاواں کی دیاں تے جبریل نو اللہ نے بلایا. جبریل جلدی دے نال میرے پیغمبر دے کول تے جانا. جا کے پوچھ میرا نبی کیوں آنسو بہا رہا ہے. جا کے پوچھ میرے نبی دیاں آنکھاں دے اندر آنسو کیوں آ گئے نے. جبریل میرے نبی دے کول آئے نے آ کے کہندے نے یا محمد صلی اللہ علیہ وسلم سونیاں رون دیاں وجہ کی نے کیوں رون دے پے ہو. میرے نبی نے فرمایا جبریل اللہ جان دینے میں تے اپنے گناہگار امتیاں واسطے رو رہا ہاں. جبریل جلدی دنال اللہ دے کول گیا. اللہ سونیاں تیرے نبی نو اپنی امت دیاں فکران لگیاں نے. تیرا نبی اپنی امت لی دعاواں کردہ پہ آئے. اللہ نے جلدی دنال جبریل نو فرمایا جبریل جلدی دنال میرے نبی دے کول جانا تے جا کے اعلان کر دے سنرزی
का फी उम्मती का, जाके मेरे नबी नू ऐलान कर दे, सोनिया रोमन दियां लोड़ां कोई नहीं, सोनिया आंसू बहावन दियां लोड़ां कोई नहीं, तुसी चुप हो जाओ, मेरे महबूबा कीमती आंसू अपने कंट्रोल अंदर रखो ना। अल्लाह मेरी उम्मत दा की बनेगा? अल्लाह कहते ने जिबरील जल्दी दे नाल मेरे नबी नू कह दे, सोनिया चुप कर जाओ ना, दुआ तुसा कर लईए, कल क़यामत दा दिन आ लैन दिओ ना, जिवें कहते जाओगे रब मनदा भी जाएगा। मेरे नबी ने फरमाया अल्लाह ने मेरे नाल वादा कर लिया है, सोने जिदे बारे तू गल करनी है रब ने तेरी मन भी लैनी है ते जन्नत अता कर छड़नी है। अल्लाह ने मन भी लैनी है ते जन्नत भी दे छड़नी है। मेरे नबी पाक अलैहिस्सलातु सलाम ने तेरे मेरे नाल मुहब्बतां दी इंतहावां कर छड़ियां ने, तेरे मेरे नाल मेरे नबी ने प्यार दी इंतहावां कर छड़ियां ने। ऐ ना बंद ही कर दे, मैं बंद कर दे।